مرن تو پہلے مر جاوے پیو گل کی اتنا متا میری دھی مر جاوے ائی تو پیو دا متا چمیاس ترورک یادی پئی اے پہلا زخم تا نہیں بابا سارے علی دے نوکر بیٹھے تو تھوڑے بندے کیوں روندے پئے شیاں سنیو ٹھیک گل کی ٹھیک گل کی امیر فرمیندن زینب اے زخم بڑا گہرا اے اوکھے مر ویسے تیرا جگر برداشت نہیں کرنا تیرا جگر پھٹ ویسے پیو گل کیتی پیو دے ہاتھ چمکیا دیے بابا میرا جگر نو ویکھنی تے ویکھ میرا جگر اے ہجا بابا تیری قسم اے ایک او منظر تیری زینب اکھی نال ڈٹھا جیڑا بابا تائیں بھی نہیں ڈٹھا جیڑا منظر تائیں بھی نہیں ڈٹھا علی ادن کیڑا منظر پیو دا متا چونکیا دی اے اجا فدا کدی لوٹا والے منظر محفوظن میری اکھیا وچ سنے حسین دل تے ادی تڈی قسم اے میں اشتركوا
अच्छा चलो ठीक है